جی السلام علیکم، ہاں جی، کی حال ہے جناب سب پیارے دوستاں دا؟ امید کرنا تسی بالکل ٹھیک ہووو گے اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ تے بہت شکریہ جناب اوہناں دوستاں دا، ویڈیو لائک پسند کردے ہو۔ میں تے انفارمیشن بیس تے تقریباً بنائے ہوندے نیں، کوشش ہوندی ہے کہ چلو تہاڈے تائیں کوئی اچھی گل میری طرفوں پہنچ جے۔ تے لو جی، تسی ویکھیا اگے سردیاں چ کے حال ہویا سی ایتھے برفاں دا۔ تے برفاں نے تباہی کیتی سی ہر پاسے تقریباً، جیہڑا ہے نا، جدھر ویکھو برف بجری سٹی اوہناں نے ہر پاسے۔ اور گرمیاں ایتھے دیاں وی یقین کرو تسی بہت ہی زبردست نیں۔ اگر تسی خاص کر اس دفعہ اتنا کو پیارا موسم ہے کہ میں دس نہیں سکدا۔ اور ایہہ میں ہن اک بہت ہی پیاری جگہ تے آیا سی، میرے کول رہیا نہیں گیا، میں کہیا چلو دوستاں نال شیئر کریے۔ تسی ویکھے نیں اج توں پہلاں جناب میری ٹریکٹر لگے سی ایتھے، ڈھو رہے سی برفاں نوں، کراہے، تسی ویکھ رہے ہو سامنے، واہ کوئی شے نظر نہیں سی نا آندی، واہ اتنی کو خستہ حالی ہوئی۔ تے ہن سمر وچ تے ویکھو جناب اتنا کو پیارا موسم ہے۔ اور جدھر تسی جاندے ہو نا سویڈن وچ، خاص کر اس موسم وچ بہت ہی پیارا زبردست نظارہ ہے۔ اور خاص کر کم تے لگن دا ایتھے یا پھسن دا کم تے تقریباً ایہہ جیہڑے دن نیں نا، ایہناں دناں وچ تسی ایزیلی جناب میری کدھرے نہ کدھرے جاب تے لگ سکدے ہو، کیونکہ سردیاں چ اگر آونا ایتھے تے سردیاں چ تقریباً ہر پاسے برفاں ہوندیاں نیں۔ اور برفاں وی تسی، جنہاں نے نہیں نا کیتے آ، اوہ دوروں ایہی آکھدے نیں کہ اسی یار برفاں دا ملدا پیا کوئی نہیں، اسی کر لاں گے۔ بہرحال بہت مشکل کم ہوندا جے، اور میں کیتا وی ہے، اور اتنا کو مشکل ہے کہ دس نہیں سکدا کہ اگر تسی نہیں کیتے یا فرسٹ ٹائم کرو گے نا، تے 2 دن تہاڈے کول منجی توں نہیں اٹھن ہون لگا۔ اور گرمیاں دا ہے، اگر تسی آندے ہو نویں تھریڈ کوٹ تے یا کدھرے وی تسی سٹارٹنگ وچ کدھرے پھسدے ہو کم تے، تہاڈا کم از کم ایہہ ہووے گا کہ یار باہر کرنا ہے کم، اور گرمی ہے کہ نال دا خیر ہی ہے۔ سردی تہانوں پتہ ہے ایتھے سردیاں دا جیہڑا حساب ہے، بارش ہوندی ہوندی پئی ہر وقت، اور عوام جیہڑی ہے نا، اوہ سورج جیہڑا تہانوں جناب میری تقریباً کرے ہو سکدا 10 دن بعد، 15 مہینے بعد یا اس طرح کر کے نظر آوے، ورنہ نظر ہی نہیں آوندا۔ اور گرمیاں جناب میری ایتھے اس طرح نیں کہ تسی اگر رات دے 3 وجے اٹھے ہو تاں وی باہر اجالا ہووے دا، چاننا ہووے دا۔ تسی ویکھو گے، آکھو گے یار بڑی گل ہے۔ ایتھے ہن کس ویلے جاگ آ جاندی ہے 4 وجے تے 3 وجے تے ویکھی تے باہر انج لگدا جی کہ 8 the time ہوئے۔ اور خاص کر اوہ وی دن آندے نیں ایتھے سویڈن وچ جدوں رات اور دن جیہڑا ہے اوہ اکو جیہا ہوندا ہے، وا اک سرخ جیہی روشنی ہوندی رات نوں، تے انج لگدا بندے نوں یار پتہ نہیں۔ ایتھے کئی عوام جیہڑی، ہن میں خود اپنے کمرہ جیہڑا ہے اوہدے باریاں تے پردے جناب میری سپیشل پاکستان توں منگائے نیں، کیونکہ روشنی اتنی ہوندی، نیند نہیں آندی ہے۔ تے کماں دے حالات اکثر دوست جناب میری آکھدے نیں، او جی ساڈے کول ایہہ کم ہے، ایہہ میری سی وی ہے دو۔ ایتھے اس طرح دے کم بالکل نہیں ہوندے ہن۔ اور میں حالانکہ واٹس ایپ دتا سی، میں کہیا چلو کسے دوست دی کوئی ایمرجنسی کال ہووے گی، اگر میں تہانوں اوہ وکھاواں نا، اوہدے تے اتنیاں کالاں آئیاں نیں، ہو سکدا میں بند کر دیواں۔ کوئی کہہ رہیا کہ میں جی ویلڈنگ دا کم جاننا تے مینوں پلیز اوتھے کوئی کرو میرا۔ یار جے تے میرے اپنے کم ہون، فیر تے میں آکھاں یار تسی آ جاؤ۔ ہن میرے کے نال دا ایسا کوئی نہیں ہے۔ میں تہاڈے سامنے زندہ مثال ہے، میں کیہڑیاں مشکلاں چوں گزریاں، 3-4 مہینے ویہلا رہیا اور بعد وچ مینوں کنسٹرکشن دا کم لبھا ہے۔ ہن اللہ دا شکر ہے، مینوں اس توں اوپر لبھا ہے تھوڑا جیہا۔ مثلاً ڈرائیو کر رہیا میں، اور آسان ہے میرے واسطے۔ تے اوہ اس واسطے تہاڈے نال کہہ رہیا، شروع وچ تسی مار کھاوو گے، بعد وچ تسی جیہڑا ہے اوہ بالکل جناب میری اپنے پیراں تے کھلو جاؤ گے۔ ایہہ کدے وی نہ گھبراؤ تسی کہ او جی اسی آ گئے آں۔ اکثر بندے ایتھوں نس جاندے نیں، او جی ایتھے تے کوئی کم نہیں، ایتھے تے کوئی۔ میں ہن تہاڈے سامنے کنی میری تعلیم ہے، کیہڑا میں پی ایچ ڈی کیتی ہے؟ اللہ دا شکر ہے، مار کھادی شروع چ 2-3 سال، بعد وچ اوہ کنسٹرکشن تے اج میں اوہ ویکھو کمپنیاں وچ کرنا پیا، میڈیکل سٹوراں تے دوائیاں دینا۔ بڑی اہم گل ہوندی اے، ایڈی چھوٹی جہی نہیں گل ہوندی۔ تے اوہ لہٰذا اس واسطے میں کہہ رہیا کہ پلیز گھبرایا نہ کرو اور نہ پریشان ہویا کرو۔ دل لا کے اگر کوئی وی کم اے، اوہ تسی اگر اپنا حوصلہ صبر کردے ہو نا، تے منزل تہانوں خود بخود جیہڑی اے اوہ مل جاندی۔ تے ایہہ جناب ویکھو میرے دوواں سائیڈاں تے کشتیاں اور اتنی کو پیاری جھیل اے کہ صحیح گل اے، میں فرسٹ ٹائم اس جگہ تے آیا تے بہت پیارے منظر نیں اور میں تہاڈے نال ہور وی شیئر کراں گا کہ اتنا کو اتھے انہاں دا سبزہ اور کافی ساریاں جگہ اس طرح نیں کہ اگر تسی ویکھو تے تسی آکھو یار، ایتھوں دل ہی نہیں کردا جان تے۔ ہاں جی، تے لو دوستو، ویڈیو کافی لمبا ہو جاندا، میرا دل سی تہاڈے نال تھوڑا جیہا شارٹ کٹ میں۔ ایہہ سردیاں گرمیاں ایتھے زمین آسمان دا فرق ہوندا اے، کیونکہ گرمیاں جیہڑا اے اوہ تسی ویکھدے ہو اتنا پیارا موسم منظر، اور نال ہی سردیاں چ نھیرا ہو جانا اے، کتے کوئی حال نہیں۔ تے اوہ فیر بندے نوں تھوڑا جیہا، اسی ہن اس موسم وچ رچ گئے آں، سانوں کجھ وی نہیں ہوندا، چاہے برفاں نیں گوڈے گوڈے، چاہے جے کوئی دل۔ ہاں جی، اور برفاں تسی ویکھیاں نیں تے کس طرح دیاں ہی۔ تے میں تہانوں جناب تھوڑا جیہا منظر پچھوں کرانا۔ ایہہ ویکھو نا، جھیل اے بہت پیاری پچھے سارے میرے، اور تقریباً جتھوں تائیں نظر جاندی اے نا، اور بہت ہی زبردست اور پیارا نظارہ اے۔ اور ایہہ ہوندا اے جناب میری، اگر تسی تھوڑا جیہا صبر کردے ہو، تہانوں انشاءاللہ اوہدا پھل ضرور ملدا اے۔ تے دعاواں چ یاد رکھیو جناب میری، انشاءاللہ بہت جلد نواں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوواں گے۔ اوکے جناب، رب سوہنے دے حوالے، اللہ حافظ۔